بیت المقدس مسلمانوں دا پہلا قبلہ فلسطین دے اندر موجود ہے۔ اسرائیلی یہودیاں نے ان دے اتے سن 1948 تو لے کے امریکہ دی پشت پناہی لے کے ان دے اتے قبضہ کیتا۔ آئے روز مسجد اقصی دے اندر نماز پڑھ دیا ہویا، جمعہ پڑھ دیا ہویا، مسلمانوں دے اتے فیر کیتے گئے نے، انہاں نو بم مارے گئے نے، انہاں دے اتے بمباری کیتی گئی ہے، انہاں دے بچیاں دودھ پیتے بچیاں نو شہید کیتا گیا، عورتاں نو شہید کیتا گیا، نمازیاں نو شہید کیتا گیا۔ اور اس واسطے آج بدلے دے اندر 7 اکتوبر نو القسام جڑے بریگیڈ ہے انہاں نے حملہ کیتا ہے بر صغیر پاک و ہند، بلکہ پوری دنیا دے مسلمانوں دا قرض اتار دیا ہویا جڑی بیت المقدس ہے ان دی حفاظت آستے حملہ کیتا نے۔ تو میں حیران ہاں آج دے بیٹھے ہوئے ٹی وی چینلہ دوتے سکالرہ تو وہ کہہ رہے نے انہاں حملہ کر کے غلط کر چھڑے، وہ کہہ رہے ہیں حملہ نہ کرتے کہ غزہ شہر دے ہوتے یہودی حملہ نہ کرتے۔ میں کہا بھائیا مسلمان مارے اللہ تعالیٰ فرماتا ہے وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَالْمُسْتَضْعَفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسَاءِ وَالْوِلْدَانِ الَّذِينَ، اللہ تعالیٰ فرماتا ہے مسلمانوں تو انہوں کی مسئلہ ہے، تسی کیوں نہیں جہاد کر دے؟ اس وقت جدو کمزور مسلمان بچے عورتاں اللہ دی بارگاہ دے اندر دعا کر دیا نے یا اللہ سانے شہر وچوں نکال دے، ان دے ران والے بڑے ظالم نے جنہیں ساڑھے ہوتے ظلم کر رہے نے۔ تے بھائیا مفسرین سیات کریمہ دے تحت لکھ دینے کہ جنہ مسلمانہ دے ہوتے دنیا دے ہوتے کسے کونے دے وچ بھی ظلم ہو رہا ہوئے پوری دنیا دے مسلمانہ تے فرض ہو جاندہ ہے کہ انہاں دے نال حمایت کر دیا ہویا، انہاں دے نال مل کے جہاد کرن اور مسلمانہ نو کافران دے ظلم تو نجات عطا فرمائے۔